بسم اللہ الرحمن الرحیم۔ اب آپ کے سامنے تشریف لاتے ہیں بلبل قرآن، نوجوانوں کی دلوں کی دھڑکن، حضرت مولانا قاری خالد مجاز صاحب۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والکمال، الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین، ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا، وداعیا الی اللہ بإذنہ، وسراجا منیرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی محمد وعلی آل محمد، کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم،
لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. وقال الله تبارك وتعالى ألم يجدك يتيما فآوى یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. اپنی گفتگو دا آغاز میں ایک نعت تو کروں گا تاکہ ذوق تازہ ہو جائے. جے کرنا دیدار مدینے والے دا ٹھنڈ بڑی جے دل مننے تے کہنا سبحان اللہ مجبور ہو کے نہیں کہنا. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے ہر پاسے پر چار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے امیر غریب تھے اے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا. سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں اس گاؤں کھرپچا کرائے ونڈ دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجد ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام اور اس مسجد نمازی حضرات اور جنہ دوستان نے احباب نے آج دی اس خوبصورت بزم دا انتظام اہتمام کیتا ہے
میرے بھائی محمد نوید صاحب، حاجی عبدالرشید صاحب اور برادر عزیز عبدالباری صاحب اور دیگر نمازی حضرات، اللہ پاک سب دی محنت نو ذریعہ نجات بنائے۔ تسا حضرات موسم دی خرابی دے باوجود تشریف فرماؤ، نرم گرم بستر چھوڑ کے آئے ہو، میٹھی پیاری نیند چھوڑ کے آئے ہو۔ میں دعا کرنا اللہ جتنے جوان آئے، بزرگ آئے، بچے آئے، اے میرے کریم سب دی تشریف آورینو حاضرینو ذریعہ نجات بنا۔ میں دیکھ رہا مختلف دیہاتاں دے امام اور خطیب تشریف فرما نے، اور ساڑھے بڑے ہی پیارے سماجی کارکن جناب محمد نواز بھٹی صاحب تشریف فرما نے۔ اللہ پاک سب دا پیار قبول فرمائے۔ اور چھوٹے ہو بس کرو ہے، دیگاں پکڑنی ہے، رولا نہ پاؤ، جنہیں رولا پہ چاول نہیں چلے بڑی، سن لے نا حضرات۔ ماہ ربیع الاول دی آمد ہے، اسلامی مہینہ ربیع الاول، یہ وہ مہینہ ہے جی دے اندر میرے اور تواڈے آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے، اور یہی ربیع الاول مہینہ ہے جس مہینے حضور مکیوں ہجرت کر کے مدینہ پاک گئے، اور یہی مہینہ ہے جس مہینے آپ اللہ دا فیصلہ موت والا قبول فرما کے مال کے حقیقی کل چلے گئے۔ آئیے آپ دی ولادت باسعادت اور پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دے حوالے نال کچھ عرض کرانگا۔ پوری توجہ نال، عقیدت نال، ادب نال، احترام نال سماعت فرمانا۔ اللہ پاک تواڈے پورے پنڈ تے اپنی رحمت برسائے۔ حضرات 14.5 پونے 1500 سال پہلے اس دنیا تے جہالت دے اندھیرے سن، دنیا بے راہ روی دا شکار ہو چکی سی، لوگ ایک زندہ حی و قیوم اللہ نو چھڑ کے کتنے بے جان الہاں دی پوجا کر رہے سن۔ کوئی چاند دی پوجا، کوئی سورج دی پوجا، کوئی تاریاں دی پوجا، کوئی درختاں دی پوجا، کوئی پتھراں دی پوجا، اور جہالت دا حال سی لوگ ایسے اجاڑ اور اکھڑ بن چکے سن، ڈنگرانو پانی پیان تو لڑ پے، کوڑا دوڑان تو لڑ پے، چھوٹی جی بات تو لڑائی چھڑ دی، خاندانہ دے خاندان قتل ہو جاندے، سالہ صدیاں تک لڑائیاں چل دیاں، لڑائی مکن دا نہ ہی نہیں سی لیندی۔ انہیں اس کردہ بندہ مار چھڑیا، انہیں دے 2 مار چھڑے، انہیں دے 3 مار دیتے، انہیں 4 مار دیتے، بس ایہی سلسلہ ہے۔ بیٹا پیدا ہوندہ جشن، خوشیاں، موج مستیاں، دعوتاں، کھانے، فخر، مسرت اظہار۔ جے بچاری بیٹی پیدا ہو جاندی، متھے وٹ پا لیندے، دل سکڑ جاندے، اور بیٹی والا کئی دن کاری نہیں سے ہوندہ۔ کی پریشانی ہے، کی ٹینشن ہے کہ میرے کار اندر منڈا کیوں نہیں ہویا، کڑی کیوں ہی؟ اس بیٹی بچاری نو کار اندر زندہ رہن دا بھی حق نہیں سی۔ اس معاشرے نے صنف نازک عورت ذات نو، بیٹی نو اتنا گرا چھڑیا، اتنا ذلیل کر چھڑیا کہ ایدہ وجود بھی گوارا نہیں۔ نبی پاک دیان تو پہلے ایسی جہالتاں، بارش بند ہو جاندی نا، دعا کرو اللہ بارش پا دے، کہہ دے تو انہوں بارش نہیں چاہیے، توند پہن دیئے، سکی ٹھنڈ پہن دیئے، دعا کرو اللہ رحمت دی بارش پا دے۔
بارشاں بند ہو جاندیاں طرح طرح دیاں رسماں کر دے بارش منگن واسطے اونٹ نہیں لے کے نا ڈاچی او دی دم نال پوشل نال نا پٹی صاحب انج کپڑا بند دیں دے انہوں تیل لا کے نا تھلو آگ لا دیں دے ڈنگر کھلا چھوڑ دیں دے او آگ کپڑے تو ٹاکیاں تو چل دی جدو اس جنور دے ماس تک پہنچ دی دی دم تک پہنچ دی تے جانتے ہر کسی نے پیاری ہوں دی او ڈنگر بچارہ آوازہ نکال دائے باق دائے دوڑ دائے اے پیچھو تاڑیاں مار دے سمجھ دے ہون بارش آئے گی کی آئے گی اے جہالتا سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکے اس سارے معاشرے دا ٹانچہ تبدیل کیتا بیٹیاں درگور کرنوالے نو تیاں دا پیار سکھایا انج ڈنگراں نو عزیت پچا کے بارشاں منگن والے نو نماز استسقاء سکھائی در دے پجاریاں نو حجر و شجر دے پجاریاں نو شمس و قمر دے پجاریاں نو رب اکبر دی پوجا واللہ بلایا حضرات سنو اللہ ذوالجلال نے مومنہ تے سب تو بڑا کرم اے کیتا کہ آمنہ دا لال عطا فرمایا اللہ دی قسم ہے اسی اپنے مالک دیاں نعمتاں گن نہیں سکتے آنکھ کتنی بڑی نعمت ہے نبی نے انہوں پوچھو کان کتنی بڑی نعمت ہے زبان کتنی بڑی نعمت ہے گونگیاں بیریاں نو جا کے دیکھو دماغ کتنی بڑی نعمت ہے اونا لولیاں پانگلیاں نو دیکھو دل کتنی بڑی نعمت ہے دل دے مریضاں نو جا کے پوچھو حضرات تندرستی کتنی بڑی نعمت ہے کسے غریب بیمار نو جا کے پوچھ اے تیرے ہاتھ پیر کتنے قیمتی نے کسے لولے لنگڑے نو جا کے پوچھ تنو پتہ چلے کہ اے اللہ دی نعمتاں کتنیاں قیمتی نعمتاں نے لیکن لوگوں اے ساریاں نعمتاں اتنیاں قیمتی نہیں جتنی بڑی اور اعلیٰ نعمت میرا سونا کملی والا مصطفیٰ ہے اچھی کہو صلی اللہ آپ دا نام آئے سرکار دا نام نامی اس میں گرامی آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے ایک وار تیرے ہونٹا جو درود دی صدا نکلے گی ایک وار تیرے لب تے درود دا ترانہ آئے گا اللہ ذوالجلال تیرے تے 10 رحمتاں دی برخہ برسائے گا اللہ تیرے 10 گناہ ڈیلیٹ کر کے مٹا کے اللہ ذوالجلال 10 درجے بلند فرمائے گا اللہ اکبر کبیرہ آئیے سنیے ذرا اس نعمت دا تذکرہ کرامیں اور قرآن سننا کوئی چھوٹا بڑا اپنی بات نہ کرے میری بات سنو حضرات قرآن پاک اندر انبیاء دی سیرت بیان ہوئی ہے بڑیاں نامور شخصیات دی سیرتاں بیان ہوئی ہیں جی دی بھی سیرت بیان ہوئی کردار بیان ہویا ہے او دی گل بات او دے دنیا تے آن تو بات شروع ہوئی ہے کسے دا تذکرہ او دے بچپن تو کسے دا تذکرہ او دے لڑکپن تو کسے دا تذکرہ او دی جوانی تو شروع ہویا کسے دی گل بات او دی جوانی اور بڑھاپے تو شروع ہوئی میں صدقے جاواں میرے کملی والے آقا حالے دنیا تے نہیں آئے آپ دے دنیا تے آن تو پہلے میرے کملی والے دیا گلہ ہو رہی ہیں اور نہیں آپ دنیا تے تشریف نہیں لے آئے بلکہ قرآن دس دائے ایک ایسا موقع بھی قرآن نے بیان کیتا ہے کہ حالے کائنات نہیں بنی حالے کائنات بولو بچے آسنانی ہیں چھوٹے حالے کائنات نہیں بنی حالے انسان نہیں بنیا حیوان نہیں بنے زمین نہیں بنی آسمان نہیں بنے کل کائنات دے بڑھن تو پہلے عالم ارواح اللہ نے میرے مصطفیٰ دا تذکرہ فرمایا کائنات بنی بابا جی آدم بھی بڑے مالک کائنات دا قرآن اعلان کر دائے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا
قال فاشهدوا وانا معكم من الشاهدين. کائنات دا نظام نہیں بڑھیا، عالم ارواح دا ماحول، مالک کائنات نے عالم ارواح اندر نبیاں دیاں روحاں نو بلایا، رسولاں دیاں روحاں کٹھیاں کر لیاں. اللہ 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 آدم علیہ السلام سے لے کے عیسیٰ علیہ السلام تک جن نبی بننا سی، جن رسول بننا سی، اللہ پاک نے سارے پیغمبراں دیاں روحاں بلا لیاں اور سب دیاں روحاں اپنے سامنے حاضر کر لیاں. اللہ اللہ اللہ. اور مالک کائنات نے فرمایا، اللہ فرماتے نے جدوں میں تنوں نبوت عطا کر دیا، رسالت عطا کر دیا، نظام عطا کر دیا، بیان عطا کر دیا، اپنا کلام عطا کر دیا. اللہ اللہ اللہ. ثم جاءکم رسول. تہاڈی نبوتاں جاری ہون، تہاڈی رسالت چلدی ہوے، تہاڈی نبوت اور رسالت دے دوران میرا کملی والا آ جائے، میرا سونا مصطفیٰ آ جائے، نیر بطحا آ جائے، انجم طٰہا آ جائے، مہر تدلہ آ جائے، زینت کعبہ آ جائے، کونین دا تاجدار آ جائے، دکھیاں دا غمخوار آ جائے، نبیاں دا سالار آ جائے، ساری اولاد آدم دا سردار آ جائے، بی بی آمنہ دا منٹھار آ جائے. اللہ اللہ اللہ. اے میرے نبیوں کی شروع کرو گے؟ اللہ جی تسی فرماتے ہو کی شروع کرنا ہے. مالک کائنات نے فرمایا لا تؤمنون بہ ولا تنصرن. پھر اپنی نبوت نہیں چلانی، اپنی رسالت نہیں چلانی، میرے نبی دے پیچھے چلنا ہے. ایک گل کدوں دی دسو بھلا. آقا دنیا تے آئے، حالے کائنات بنی نہیں، دنیا بنی نہیں، جہان بنیا نہیں، نظام بنیا نہیں. اللہ اللہ اللہ. اس ویلے اللہ پاک نے سارے نبیوں تو وعدہ لے آئے اور مولانا شہید الفتح رحمت اللہ علیہ ترجمہ کر دینے تو ساں پھر نبوت نہیں اپنی چلانا. دھیان نال سنو گے گل سمجھ آئے گی. تو ساں پھر نبوت نہ اپنی چلانا، تو ساں سارے آن پھر ایک پاسے ہو جانا. نبوت دالا کے لباس شہانا، نبوت دالا کے لباس شہانا، بس میرے محمد دے تابع ہو جانا. اللہ اللہ اللہ. متاں اس ویلے کوئی اصرار کر لو، متاں اس ویلے دنیا تے جا کے، متاں اس ویلے کوئی اصرار کر لو، آج تو ہی میرے نال اقرار کر لو. متاں اوتھے جا کے کوئی اصرار کر لو، او میرے نبیو آج تو ہی میرے نال اقرار کر لو. قالو اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین. جب تک نہ مینوں اے وعدہ دیو گے، او میرے سونے نبیو، میرے پیارے نبیو، جب تک نہ مینوں اے وعدہ دیو گے، تب تک نہ میں تو نبوت لو گے. سبحان اللہ سبحان اللہ. کائنات نہیں بنی، میرے پاک نبی دا تذکرہ ہو رہا ہے. آؤ لوگوں سنو ذرا، میرے پاک نبی دنیا تے نہیں آئے، ایک نبی قوم نو واز کر رہا ہے، ہاں ایک نبی اللہ کو دعا کر رہا ہے. آقا دنیا تے نہیں آئے، ایک نبی اللہ کو دعا کر رہا ہے. اللہ اللہ اللہ. اور دعا بھی کسی عام جگہ تے نہیں، بڑی پاک جگہ تے دعا ہو رہی ہے، بڑی عظیم جگہ تے دعا ہو رہی ہے، بڑے مقدس مقام تے دعا ہو رہی ہے. اللہ اللہ اللہ. جتھے ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، مولا جن بھی مسجد ابو بکر صدیق کے اندر آئے، اے میرے مولا اے کھرپا چک والے، اے اللہ رہے وین دے مختلف علاقیاں والے، اللہ علماء آئے، زمیندار، دکاندار، طالب علم آئے، اللہ انہاں سارے نو اس بیت اللہ دی زیارتاں نصیب. کہہ دو آمین. چھوٹو تسی زور کٹ لو، انہیں وضو خراب کرنا ہوگا، تسی زور نہیں لانا سو، بڑے نو بولن دیا کرو. وہ جنہ بولو بولنا ہی نہیں،
تے جنہاں نہیں بولنا وہ ایڈوانس ہی بولی جائے. حضرات گرامی توجہ فرماؤ ذرا، جڑی بات میں سنانا چاہ رہے ہیں، سمجھانا چاہ رہے ہیں. اللہ اللہ اللہ، ایک نبی دعا کر رہے ہیں، پیغمبر دعا کر رہے ہیں. مسلمانوں دعا کی جا رہی کیڑی جگہ تے دعا؟ اللہ پاک دا کعبہ بنائے، بیت اللہ تعمیر کیتا. توجہ میرے وال، بیت اللہ بنایا، بیت اللہ تعمیر کیتا ہے. خانہ کعبہ بن گیا، باپ مستری بنیا، بیٹا مزدور بنیا ہے. اللہ اللہ، مسلمانوں ذرا توجہ فرمانا، کسے پیشے نو معمولی نہ سمجھیا کرو. اے جننے پیشے اور روزی کمان دے ذریعے نے اے سارے تقریباً نبی استعمال کیتے. او اٹا لانا، اساری دا کم کرنا کوئی چھوٹا کم نہیں، ابراہیم علیہ السلام نے کیتا ہے. اور مزدوری کرنے والوں، تگاریاں اٹھانے والوں، اٹا ٹون والوں، احساس کمتری دا شکار نہ ہونا، اے پیغمبر ابراہیم دے بیٹے اسماعیل نے کم کیتا. کیوں بھی کیتا ہے کہ نہیں؟ لکڑی دا کم کرنے والوں، لکڑی دے کام نو معمولی نہ سمجھے آجے. نوح علیہ السلام دا پیش آئے، لویا کٹن والے اس کام نو معمولی نہ سمجھے آجو. داؤد علیہ السلام دا پیش آئے، اللہ اللہ اللہ، او بکریاں چران والے چھیڑو اس پیش نو معمولی نہ سمجھو. موسیٰ علیہ السلام دا پیش آئے، اللہ اللہ اللہ، میرے پاک نبی کملی والے آقا بکریاں چاریاں، کسے پیش نو معمولی نہ سمجھے آگر. اللہ اکبر کبیرہ. اور کسے ذات پات نو مذاق نہ کرے آگرو، اپنے آپ نو بڑی ذات نہ سمجھے آگر، اور دوسرے نو چھوٹی ذات سمجھ کے مذاق نہ کرے آگر. اللہ اللہ اللہ. حضرات جو فرمانا ذرا، جناب ابراہیم علیہ السلام دعا کر رہے، ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اللہ سونے قبول کر لے، اے میرے مولا قبول کر لے. اللہ اللہ اللہ. اور دوسری دعا کیڑی کی تھی؟ ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم. تیسری دعا کی تھی جڑی مسلمانوں میں عرض کرنا چاہنا، اللہ اللہ اللہ. ربنا وابعث فیہم رسولا. کون دعا کر رہے؟ سارے بولو، یا اللہ جڑا نہ بولے انہوں چول نہ ملے. کون دعا کر رہے آئے؟ اللہ پاک دے قرآن جو دعا موجود ہے. توجہ فرماؤ ذرا، جے بولو گے چنگے رہو گے، نہیں تو میں بدعاؤں بڑی دیندا جی. یا اللہ ہن جڑا نہ بولے او دے ابے دا حکم چوری ہو جائے، ہیں او دی سگٹاں خراب ہو جائیں، تماکو نو سنڈی لگ جائے. حضرات گرامی جنی بات میں سنانا چاہ رہے ہیں، جناب ابراہیم علیہ السلام دعا کر رہے، بیٹا اسماعیل آمین کہہ رہے ہیں. ربنا وابعث فیہم رسولا. عرشاں والے یا ربا، تو کیا سے میرا گھر بنا، بیت اللہ بنا. مولا دیکھ لے تیرا گھر بن گیا ہی، بیت اللہ بن گیا ہے. اے عرشاں والے یا ربا، میں تیرا خلیل اللہ، اے میرا پتر اسماعیل تیرا ذبیح اللہ. اللہ اللہ اللہ. اے عرشاں والے یا ربا، خلیل اللہ ذبیح اللہ نے مل کے بیت اللہ بنایا، خلیل اللہ ذبیح اللہ نے مل کے بیت اللہ بنایا، خلیل اللہ ذبیح اللہ نے مل کے بیت اللہ بنایا. عرشاں والے ربا بیت اللہ بن گیا ہے. اس بیت اللہ دیا رونقاں واسطے رسول اللہ پیدا کر دے. اللہ سونے آخری نبی میری اولاد چو پیدا فرما. اللہ اللہ اللہ. مسلمانوں ابراہیم علیہ السلام نے میرے پاک نبی دی آمدیاں دعاواں کی دیاں نے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بیس دیاں ابراہیم علیہ السلام نے دعاواں کی دیاں. ایک کدوں دیاں گلاں نے جدو میرے پاک نبی دنیا تے نہیں آئے. آقا دنیا تے آئے نہیں، تذکرے پہلے ہو رہے ہیں. آقا دنیا تے تشریف لے آئے نہیں، دعاواں آپ دیان دیئے پہلے ہو رہی ہیں. اللہ اللہ اللہ. یہ تے جناب ابراہیم علیہ السلام نے ہن اگے ذرا ذرا عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو واز کیتا ہے. اللہ پاک تے قرآن سے آئے جناب عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو واز کیتا. اذ قال عیسیٰ ابن مریم یا
بنی اسرائیل یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ اے بنی اسرائیل دے لوگو، اے اولاد یعقوب علیہ السلام، اے بنی اسرائیل دے لوگو سن لو، میں اللہ دا نبی عیسیٰ علیہ السلام، اللہ میں تصدیق کرنا، میں تائید کرنا، جو میرے تو پہلے تورات آئی ہے نا میں وہ دی تصدیق کرنا، اللہ اور میں تو خوشخبریاں سنان والا بن کے آیا، بشارتہ دین والا بن کے آیا کہ میرے بعد ایک نبی آن والا ہے جیدہ نا اللہ پاک نے احمد رکھے آئے۔ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد، میرے بعد ایک نبی آن والے، رسول آن والے جدا نام اللہ پاک نے احمد رکھے آئے۔ اللہ ایک دو دیاں گلہ جدو آقا دنیا تے آئے نہیں مسلمانہ، میں عظمت رسول دی بات کر رہے ہیں، سبحان اللہ، آپ دنیا تے آئے نہیں، آپ دے آن دے تذکرے پہلے ہو رہے نے، سبحان اللہ۔ اور سنو قرآن، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے کدو جدو دنیا تے بربادیاں بچیاں نے، دنیا تے ہنیرے چھائے نے، دنیا تے جہالتاں چھائیاں نے۔ قرآن بولیا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اللہ پاک نے مومنات سال کر چھڑیا، اینا وچوں ہی پیدا کر کے رسول مبعوث فرمایا، اینا وچوں پیدا کر کے رسول مبعوث فرمایا ہے۔ کیسا رسول بھیجا ہے؟ یاتلو علیہم آیاتہ، جڑا اللہ پاک دی آیتاں پڑھ کے سناندا ہے، اللہ پاک دی آیتاں پڑھ کے سناندا ہے۔ وَيُزَكِّيهِمْ، اللہ قوم دا تزکیہ کردا ہے، قوم نو پاک کردا ہے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، جڑا قوم نو کتاب و حکمت دی تعلیم دیندا ہے۔ اِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، اس میرے سونے نبی دے آن تو پہلے، اس میرے رسول دے آن تو پہلے دنیا جہالت اندر ڈوبی ہوئی سی۔ اللہ ہر پاسے جہالتاں چھائیاں سن۔ میں صدقے جاواں قربان جاواں، کون آیا؟ آمینہ دلال آئے، کون آئے؟ صاحب شرف و کمال آئے، پوری کائنات دے سردار آئے۔ اللہ بابا جی شیخ پوری رحمت اللہ علیہ سارے کو اکابر واسطے دعا کریا کرو، اصلاح واسطے دعا کریا کرو، حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ واسطے دعا کریا کرو، حضرت یزدانی شہید واسطے دعا کریا کرو، حضرت حافظ القادر روپڑی رحمت اللہ علیہ، حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ، مفکر اسلام مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ، اور دعا کریا کرو جنہ دین دے چنڈے لہرائے۔ بابا جی شیخ پوری یاد آئے، بڑے پیارے انداز اندر، بڑے تیمے انداز فرمایا کرتے سن، مکے چاند چڑھیا جگ لوئی، بڑی گل ہے بھی، بڑی گل ہے، تواڈے منہ پھب دی بڑی سبحان اللہ، کہو ذرا ایک بار پھر، پٹی صاحب نظر مارو ماشاءاللہ کڈی پھب دی نے منہ سبحان اللہ، کہو نا ذرا، ادھروں چاڑ کاٹے خیر ہے کہ ڈی اے پی پانی پہ گئی ادھر، اچھی کہو سبحان اللہ۔ حضرت شیخ پوری رحمت اللہ علیہ، مکے چاند چڑھیا جگ لو ہو گئی، تو جو ہے روشنی لو روشنی، مکے چاند چڑھیا اور جگ لو ہو گئی، کالی کفر دی سونا رات مکان آیا، مکے چاند چڑھیا جگ لو ہو گئی، کالی کفر دی سونا رات مکان آیا، راواں پھلیاں اوے جاندیاں رائیاں نو، راواں پھلیاں او ویرو جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت دی او میرا سونا دکھان آیا،
حضرات گرامی حضرات آنال سننا ہے اللہ اکبر کبیرہ. اے تے حضرت شیخ القرآن ایک اور انداز اندر سنو. اے بندہ مسکین خالد مجاہد جذبات سن لو. لوگی پوج دے سن پہ حجرانو، لوکی پوج دے سن پہ حجرانو، کوئی حجرانو کئی شجرانو، کئی حجرانو کئی شجرانو. اونا دار دار دیاں پجاریانو، ایک دار تے سونا جھکان آیا. کائنات دا بن کے امام آیا، کائنات دا سونا امام آیا. جدے حسن دی جگ وچ تم پہ گئی، سارے نبیان دا سلطان آیا. میرے پاک نبی آئے. حضرات جو فرمانا آمد مصطفیٰ دی بات سننا ذرا. اللہ اللہ اللہ. بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، بیٹیاں رون دیاں تے کرلان دیاں نو. گڑیاں وچ پوریا جاندہ سی، قبراں وچ پوریا جاندہ سی. اونا بے بس تے مسلوماں لئی سونا رحمت دا پیغام آیا. وما ارسلناک الا رحمت للعالمین. آؤ لوگوں ذرا توجہ نہ سن رہا جانا. میرے پاک نبی جدو آقا آئے نا، معاشرے ساریاں برائیاں سن، سارے جرائم سن، سارے گناہ موجود سن. سود کھایا جاندہ، جوا کھلیا جاندہ، شراب پیتی جاندی، ظلم ڈھائے جاندے، طاقت والا کمزور تے ظلم زیادتیاں کردہ. اور لوگوں ظالم دا حد کوئی نہیں پکڑدا، مظلوم دی حمایت کرنے والا کوئی نہیں. اس قسم دیاں بربادیاں مچیاں، ہر گناہ موجود اس قوم اندر. اللہ نے نبی او بھیجا جنہیں ساری خوبیاں موجود سن. ساریاں خوبیاں لے کے میرے پاک نبی آئے. اللہ اکبر کبیرہ. توجہ فرمانا ذرا. محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی. محمد مصطفیٰ آئی، بہار اندر بہار آئی. زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی. اللہ اللہ. بڑا پیارا جملہ. توجہ فرمانا ذرا. جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی. محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی. اللہ اللہ اللہ. بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی. مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی. محمد مصطفیٰ آئے، بہار اندر بہار آئی. حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، تیرے غربت قدے اندر رحمت پروردگار آئی. آقا دنیا تے آئے بہار دا موسم سی. کیڑا موسم؟ آقا دنیا تے آئے سوار دا دن سی. میرے تیرے کملی والے آقا دنیا تے آئے سویر دا ٹائم سی. توجہ ہے. بہار دا موسم، سوار دا. ربیع الاول دی 9 تاریخ ہے. اللہ اکبر کبیرہ. حضرات توجہ فرمانا ذرا. سوار دا دن، موسم بہار دا ہے، صبح دا ویلا ہے. صبح دا ٹائم ایسا ٹائم ہوندا ہے رات جاری ہوندی ہے، دن رات جاری سی، دن
سارے بولو سارے. رات جا رہی سی دن آ رہا سی, ہنیرا جا رہا سی سویرا آ رہا سی, ظلمتاں جا رہی سن, روشنی آ رہی سن. اللہ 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 اولا ٹیمت اللہ پاک نے میرے کملی وال پیدا کر کے کائنات نو اشارہ کیتا لوگو جویں رات جا رہی ہے دن آ رہا ہے. ہن کفر دیاں کالیاں راتاں جا رہی ہیں, میرا کملی والا اسلام دا نور لے کے آ رہا ہے. شرک دیاں کالیاں راتاں جا رہی ہیں, میرا کملی والا توحید دا نور لے کے آ رہا ہے. اللہ اکبر کبیرہ. آؤ مسلمانوں توجہ فرماؤ ذرا, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے, میں صدقے جاواں قربان جاواں, رہبر و رہنما بن کے آئے, مقتدا و پیشوا بن کے آئے. اللہ اکبر کبیرہ. آپ دے دنیا تے آن تو کچھ ماہ پہلے سر تو باپ دا سایہ اٹھ گیا, باپ عبداللہ دا سایہ اٹھ گیا. آپ یتیم پیدا ہوئے اور حضور دی یتیمی بھی قرآن نے بیان کی تھی. کیویں؟ مالکِ کائنات نے فرمایا الم یجدک یتیما فآویٰ, الم یجدک یتیما فآویٰ. میرے سونیا کیا تو انو اسا یتیم نہیں پایا اور سہارے عطا فرمائے, جگہ عطا فرمائی, ٹھکانہ عطا فرمایا. اللہ اللہ اللہ. آپ دنیا تے آئے یتیم بن کے آئے, یتیمی دی حالت دنیا تے آئے. مکے دا رواج سی, عرب دا رواج سی کہ وہ اپنے بچیاں نو نا باہر دیہاتاں وچ بھیج دیندے جتھے موسم معتدل ہوئے اور بچیاں دی نشو و نما ٹھیک ہوئے, عربی فصیح زبان ٹھیک ہو جائے. ایویں عرب دا ایک رواج بنیا سی, اپنے بچیاں نو دائیاں دے حوالے کر دیندے. اسی طرح سات قبیلے دیاں دائیاں آئیاں نے. حضرات توجہ فرمانا, ہجرہ بنو سعد دا علاقہ ہے نا, ایک مکے تو 60 میل دور دے قریب ہے. طائف تو بھی رستہ جاندا ہے. پچھلے سال اللہ پاک نے میری طائف اندر تقریر سی سعودیہ, ساتھی آئے سنن واسطے طائف تو, بنو سعد تو کہنے لگے جی آؤ اسی حلیمہ سعدی دے پنڈوں آئے ہیں, آؤ تنو امہ سعدیہ دے پنڈ لے چلیے. میں کہا جی سانو اور کی چاہیے ہے, سانو اور کی چاہیے, چلو اس بہانے زیارت ہی صحیح. او جا کے چھوٹیاں چھوٹیاں نیاں دیواراں ویکھیاں اور جنہ کمرے اندر بی بی حلیمہ میرے نبی نے لوریاں دیندی سی. او بڑے بڑے پتھر دیکھے جنہ پتھران دی اوڑ دے سائے تھلے بی بی شیمہ میرے مصطفیٰ نال پیار کر دی. سات قبیلے دیاں دائیاں دا قافلہ آیا وے, دروازے دروازے پھر دیاں نے, دروازہ کھڑکا دیا لے بی بی تیرا لال پالاں گی, میں تیرے پتر نو ماں والا پیار دیواں گی, میں تیرے پتر نو چولے چلاواں گی. اللہ اللہ اللہ. مزدوری دے لال چندر بی بی آئیاں نے, بڑے بڑے سرداراں دے بچے حاصل کر لے, بڑے بڑے چودھریاں دے بچے حاصل کر لے. اللہ اللہ اللہ. جنوں پتا چل جاندا اس گھر اندر بچہ موجود ہے مگر بچہ یتیم ہے, سر تے باپ دا سایہ کوئی نہیں. اللہ اللہ اللہ. یہ اگلے دروازے ہو جاندی اصل کیوں؟ ابو زندہ ہوئے دائیاں دی خدمت کردا ہے, باپ زندہ ہوئے دائیاں پیار کردا ہے, باپ زندہ ہوئے دائیاں کپڑے لے کے دیندا ہے. ایدا تے باپ ہی کوئی نہیں, باپ فوت ہویا ہے, ساری خدمتاں کون کرے گا, سانو ودائیاں کون دے گا. اللہ اللہ اللہ. او دنیا کائنات دے لوگوں اے ساری گزردیاں جا رہی ہیں, آخر دروازے تے آئی تے حلیمہ آئی ہے. اللہ اللہ اللہ. کیوں؟ اے نبی حلم والا سی, اللہ نے انتخاب بھی پھر حلیمہ دا ہی کیتا ہے. او جڑیاں چھڑ کے ٹر گیاں, اصل بات ہے کہ اللہ نو پسند ہی نہیں آیا, اللہ نے انتخاب کیتا تے حلیمہ دا کیتا. لیانی بی بی آمنہ پتہ چلے آئے اللہ پتر دیتا ہی, حلیمہ ویکھ کیڑا سونا میرا لال, پرے دا ابو فوت ہویا ہے, انج باواں تے پایا نا, کہنے لگی صدقے جاواں آمنہ بی بی میں بڑے بڑے لال پالے, چودھریاں سرداراں دے بچے ویکھے, تیرے لال ورگا نہ لکھی نہ کروڑی. ایڈا سونا بچہ میری آنکھ نے آج تک تکیا ہی نہیں. اللہ پاک نے ایڈا سونا بنائے, اللہ نے بدر منیر بنایا ہے, اللہ نے بدر منیر بنایا ہے, نالے لقب سراج عطایا ہے. جلنا تکیا حسن پیارے دا, ان اپنا آپ لٹا چھڑیا. اللہ دے کے جمال آقا نو سارے جاگتوں حسین بنا چھڑیا. اللہ اللہ اللہ. واہ واہ بلیاں میری جناب دیاں, اکین پتیاں سرخ
سرخ گلاب دیاں ایک ہی پتیاں نے سرخ گلاب دیاں سونے ہونٹاں نو کھولیا جس ویلے ہر پاسے ہی چانن لا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ بی بی آمنہ بی بی حلیمہ نے گودی پائے پیار پیاں کر دیا محبتاں کر دیا نہیں پہن آمنہ تیرا لال بڑا ہی سونا ہے یہ دے نال دا میری اکھنے آئی تک تکے آئے نہیں میں بڑے بڑے چودریاں دے لال پالے ایڈا سونا بچہ کائنات دی اکھنے ویکھے آئی نہیں اللہ تے اما آمنہ بھی حیران و پریشان کہہ دیئے چھڑ کے چلی نہ جاوے کہندیاں ہون گئی تصور دی دنیا تخیلات دی دنیا اینو یتیم سمجھ کے نہ چھڑ جاویں اینو یتیم سمجھ کے نہ چھڑ جاویں نی میرا لال نہ گودی وچوں کٹ جاویں اے تے لال میرا انمول آئی ان سینے نال لال ہے چپ کر کے پہن آمنہ اجازت ہوئے بار میرا میاں کھڑا ہے حارس کھڑا ہے مشورہ کر لواں آکے گہندی لے ویر سر دے تاج ایڈا سونا بچہ مل گیا ایڈا پیارا مل گیا ایڈا نیارا مل گیا ایڈا حسین مل گیا ایڈا نازنی مل گیا اللہ ایڈا پیارا میری اکھنے آئی تک تکیا نہیں ہوئے گا صدقے جاواں قربان جاواں مسلمانوں غور حالی جے کہندی ابو کوئی نہیں فوت ہویا ہے یتیم ہے جدو حارس یہ نظرہ پہیاں کہندہ تو کیڑے چکرانچ پہ گئی ہیں دیر نہ لاویں اے لال ہتھوں کٹنا بیٹھی ایڈا سونا لال ساڑھے گھر دی زینت بنے گا یہ ساڑھے گھر دی رونق تے بہار بنے گا اللہ لو جناب سواری تے سوار کر لیا جا رہی ہے تو جو میرے ول فرماؤ ذرا حضور دی آمد دا تذکرہ سنو حضور دے بچپنے پاک دا تذکرہ سنو اللہ اکبر کبیرہ سواری تے سوار کر لیا او سواری جڑی مری مکی فاقیاں دی ماری پکھاں دی ماری جڑی ٹرن دا نا نہیں سی لیندی جڑی چلن دا نا نہیں سی لیندی بی بی آمنہ دلال سوار کیتا اللہ پاک نے رحمت دے چھٹے پا دیتے حضرات سواری تے سوار کر کے جا رہی حضرات توجہ فرماؤ ذرا آن لگے جڑی ٹردی نہیں سی جڑی پیر نہیں سی چک دی اللہ ہن جان لگے سپیٹاں پر دی جا رہی فراٹے پر دی جا رہی ہے اللہ اکبر کبیرہ انج لگدا ہے جویں اللہ پاک نے دا انجن ہی بدل چھڑے ہے انج لگتا ہے جو اللہ پاک نے دا انجن ہی بدل چھڑے آئے یہ دیا پاورہ بدل چھڑیاں اللہ جاریاں نے او جنیاں دائیاں دا کافلہ چھڑ کے ٹر گیا آؤ نہیں چلیو ان سوائے بچہ نہیں ملیا پتہ نہیں کدو بچہ ملے گا پھر دی سواری کمزور ٹائم ضائع کرے گی نہ ٹر دی نہ ٹرن دیں دیئے آپ ساریاں ٹر چلی آپ پہ میاں بیوی آندے رہن گے ساریاں چھڑ کے ٹر گئیاں غریب سمجھ کے چھڑ گئیاں ماڑی سمجھ کے چھڑ گئیاں کمزور سمجھ کے چھڑ گئیاں اللہ بی بی حلیمہ نے آمنہ دلال سوار کیتا ہے میں صدقے جاواں قربان جاواں اللہ پاک نے نہیں پاورہ طاقتیاں میں سپیٹاں پڑھ دی جا رہی ہے خوشیاں چڑھ گئیاں چاہ چڑھ گئے اللہ اکبر کبیرہ اس قافلے دے قریب پہنچیاں جڑا قافلہ چھڑ کے ٹر گیا ایک نے پیچھے مڑ کے ویکھیا انج لگدا ہے جویں حلیمہ بھی آ رہی ہے نال دیاں کہندیاں چھڑنی او دی سواری مری مکی بیچاری کتھے ٹر سکدی ہے او نہیں چھتی آوندی نہیں نال دی سواری تے حارس او دا خاوند بیٹھا ہے او میاں بیوی آ رہے ارے گلاں باتاں کر رہیاں نے بی بی حلیمہ دی سواری کولو گزر گئی تے بابے جی نے نقشہ کھچیا ہے لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے سبحان اللہ ہولی کو ذرا ٹھنڈ بڑی ہے تن بھی بڑی ہولی کو سبحان اللہ لنگی جا سواری کولو دائیاں نے بلایا نی دس نی حلیمہ تو شان کی تھو پایا ہے اما حلیمہ کی کہندی آن گیاں سواری اگلی پر سوار میں وٹایا سواری اگلی پر سوار میں وٹایا نی ساڈا رب نے نصیبہ چمکایا ہے
سانو دس نی حلیمہ رل کہن ساریاں سانو دس نی اللہ اگر کوئی میرا پائی میری پین بے اولاد سن رہے نے اللہ تو میٹھا میوہ دے دے سانو دس نی حلیمہ رل کہن ساریاں سانو دس نی حلیمہ رل کہن ساریاں نی تو کتوں شانہ پائیاں گلہ پچھن ساریاں نی کیڑا لالے آج ساتوں چھپائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے اللہ اللہ اما سادیاں کی کہہ دیا نے سانو دس نی حلیمہ سواری کیوں نہیں روک دی جی میں روک نہیں ہے اوے پیر زیادہ ہی چک دی نی کیڑے آدھی نو مہاراں اج پھڑائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانیے اما سادیہ کی کہہ دی آن گیا نی تسا کیتا نہ پسند یتیم جان کی نی تسا کیتا نہ پسند یتیم جان کے میں چوک لیا جاگ تو حسین جان کے تسا کیتا نہ پسند یتیم جان کے اسا چوم لیا جاگ تو حسین جان کے اوہ چل آملہ دا چولی وچ میں پائی جانیاں تائیوں اینی تے سواری نو دھڑائی جانیاں انج لگدا ہے ساری دنیا دی دولت میں کمائی جانیاں ساری دنیا دی دولت کمائی جانیاں تائیوں اینی تے سواری نو دڑائی جانیاں اللہ اللہ حضرات جو فرمانا حضرات توانو مان چودریاں دے بچیاں سرداراں دے لالاں دا آؤ میں دسا میرے کھل کے ڈالال جیدی کوئی نہیں مثال حسن و جمال اندر جیدی کوئی نہیں مثال بے مثال لبیا مینو آمنہ دی گود وچوں لال لبیا جد کوئی نہیں مسال آل لبیا مینو آمنہ دی گود وچ لال لبیا اس لال نو میں سینے نل لائی جانیا تائیوں اینی تے سواری نو دڑائی جانیا امی وانڈے گئی ہوئے ابو بار گیا ہوئے بیٹیاں بیٹے کہ میں اداس ہو کے راواں تک دے اللہ اللہ امی آمنہ امی حلیمہ بھی گئی ہے ابو عرص بھی گیا ہے پہ بیٹی شیمہ بار راواں پی تک دیئے ابو نہیں آئے امی نہیں آئی بار بار مکے دیا راواں میں دیا امی نہیں آئی میرے ابو نہیں آئے اللہ اکبر کبیرہ تے جو ہی آن دیاں دیکھیا دوڑ پیاں میری امی آئی میرے ابو جان آئے میری امی آئی میرے ابو جان اللہ جنہ دیا ماما جیو دیا باپ زندہ نے اللہ سے زندگی جو برکتاں کر میرے مولا میرے سمیت جنہ جنہ دے ماں باپ دنیا تو چلے گئے یا دو چکو ایک چلے گئے اللہ قبرہ جنت دے باغ بنا دے اللہ درجے بلند کر دے میرے مولا قبرہ نور و نور کر دے ہڈے ماں باپ تے مولا رحمتہ نازل کر دے اے کریم مولا سا بھی دنیا تو جانے آخری ویلا سونا بنا دے آؤ مسلمانوں سنو جڑی بات مرز کر رہے ہیں محبت دیاں گلنا پیار دیاں گلنا اللہ اکبر کبیرہ مسلمانوں تو جو نہ سننا پیار نہ سننا ذرا میں آمد مصطفیٰ دی بات کر رہے ہیں میں سبحان اللہ ولادت مصطفیٰ حضور کا بچپن کیسا میرے آقا دی ولادت با سعادت کیسی اللہ اکبر کبیرہ لیا امی کیڑا لال مکیوں لے آئی ہیں لے نشیمہ وے کڈا سونا لال کی آئیاں اکھیاں ٹھر جاندیاں کلیجے ٹھنڈا پہ جاندیاں ایڈا سونا اللہ پاک نے تنو ویر دے چھڑے آئے اللہ اکبر کبیرہ میں بڑا ہی شارٹ کٹ کرنا چاہنا پہلا جدو دین سے پہلا ٹائم سی جدو بیلیاں نہیں ہوندیاں سنتے ہیں انہیں رولے رپے او دو بیبیاں نا پچھلے ٹائم ہانڈی روٹی کرنی نا تے تیاں نو بچے پھڑا دے لا تو نا بار کند دی چھامے لے جا کوٹھے دی چھامے لے جا کھڑا جا کہ میں ہانڈی روٹی کر رہا ہوں یہ دا سی نا ادھروں بچی آگئی اپنا ویر چکے ادھروں آگئی انہیں اپنا ویر چکے ادھروں آگئی انہیں ساری آگئیاں تے تو انہوں پتا پھر پہنا دے چاہوں دے نے ایک دوسرے نے مقابلے کر دیا کہ میرا ویر سردار بنے گا
ਨੀ ਮੇਰੇ ਵੀਰ ਦੇ ਡੋਲੇ ਵੇਖੋ ਮੇਰਾ ਵੀਰ ਪਹਿਲਵਾਨ ਬਣੇਗਾ, ਨੀ ਮੇਰੇ ਵੀਰ ਦਾ ਪੱਗ ਵਲ ਵੇਖੋ ਮੇਰੇ ਅੱਬੂ ਵਰਗਾ है। ये मेरा बेटा मेरा वीर अपने अब्बा जान जैसा अक्लमंद ना बनेगा। कोई कहती मेरा वीर बड़ा जंगजू बनेगा। अल्लाह अल्लाह इन मुसलमानों 7 कबीले दी बच्चियां ने वीरे उठाए, अपने प्यार मुहब्बत के गीत गा रही ने। अल्लाह अल्लाह ते बीबी शीमा ने अपने अपने वीर मुहम्मद उठाए, कोई फखरिया गल नहीं की, कोई बड़ा बोल नहीं बोलिया। अल्लाह ने काला मिला लिया इंज ना वीरा बाजों ते पाके या रब्बना अब किला नाम मुहम्मद, प्यार दियां लोरियां मुहब्बत दियां लोरियां। या रब्बना अब किला नाम मुहम्मद, या रब्बना अब किला नाम मुहम्मद, हत्ता राहु याफियन व अमरादा। अल्लाह अकबर कबीरा। मोहब्बत प्यार दियां लोरियां दे रही ने, मोहब्बत दे नगमे गा रही। अल्लाह अकबर कबीरा। अल्लाह जी मेरे वीर नू सोनिया जवानियां ता करी, अल्लाह मेरे वीर नू उच्चियां सरदारियां ता करी। अल्लाह अल्लाह ए मेरे मौला मेरा वीर जवान होवे, अपने वीर नू वेखां ते मैं कौमां दा सरदार वेखां। सुभान अल्लाह सुभान अल्लाह। मोहब्बत प्यार दियां गल्लां एक दिन ना इवें सरकार परवान चढ़दे ने, बड़े हुंदे जा रहे, दिन ब दिन आका बढ़दे जा रहे। मुसलमानों गौर करना जरा, आका टुरने फिरने दे काबिल होए ना। मैं बड़ा ही शॉर्टकट कर रहा। अम्मी हलीमा बयान फरमांदियां ने आमना दा लाल एडा नफीस बच्चा सी कि जदों भी दुध पीता है अपने हिस्से दा पीता है, भरा दे हिस्से दा, भरा दे हिस्से दा नहीं पीता। अज मुसलमान उस नबी दा कलमा पढ़ के भरा दा हक भी खाधी जांदे, भैणां दे हक भी खाधी जांदे, गुआंढियां दा हक भी खाधी जांदे, रिश्तेदारां दे हक भी खाधी जांदे। पर मेरे कमली वाले ने अपने दुध दे भरा दा भी हक नहीं खादा, दुध नहीं पीता। अल्लाह अल्लाह। अम्मी हलीमा बयान कर दिया ने बड़ा ही नफीस मुहम्मद, बड़ा ही पकीज़ा मुहम्मद, कदे बेसब्री दा मुजाहरा नहीं कीता। अल्लाह अकबर कबीरा। आओ लोगो सुनो कौन मेरा सोना कमली वाला है सल्लल्लाहु। सरकार टुरन फिरन दे काबिल होए ना ते भैन शीमा ना एक दिन खड़ाउंदियां किते थोड़ा जा दूर चली, घर तो दूर चलियां गईयां। मैं तो सारा पहाड़ वेख के आया, दूर जाके ना एक पहाड़ी दी ओट च बैठ के खड़ाउण लग पईयां। जिवें पिंडां थां बच्चों दे तीलियां दी मੱਝਾਂ बना लियां हैं, धागियां दे रस्से बना ले, संगड़ बना ले, खुरलियां बना लियां। मोहब्बत प्यार दे कोई होएगा अंदाज खड़ाउण लग पईयां। ते बीबी शीमा बीबी हलीमा तलाश कर रही ने, इधर वेख्या उधर वेख्या, सोना मुहम्मद नजर नहीं आए सल्लल्लाहु। आवाज़ां दे के बुलांदियां नी शीमा नी तीए शीमा किथे चली गई है, मेरा सोना मुहम्मद किथे लै गई है। लभदियां की वेख्या है एक पहाड़ी दे दामन च वीर भैन भरा बैठे खेल रहे ने। आके डांटन लग पई, गुस्से होण लग पई, नाराज। नी शीमा एडी दूर क्यों लेके आई है? तैनू नहीं पता इहदी अम्मी हलीमा किनियां तकीदा की, इहदी मां आमना ने किनियां तकीदा कीतियां सन। कहंदी सी इहनू दूर ना भेजी, इहदा ख्याल रखना है, इहनू भुखिया ना रहण दे, मेरे लाल नू प्यासा ना रहण दे। क्यों? इहदे सिर ते बाप दा साया कोई नहीं है, एदा अबू फौत होया, एदा ख्याल करना ही। तू दूर क्यों लेके गई शीमा? इनू दूर क्यों लेके गई है? अल्लाह अल्लाह तेनू पता नहीं कितनी गर्मी है, कितनी गर्मी पैंदी, तू दूर लेके आ जानी है। बीबी शीमा किरज कर दी अम्मा तू केड़ी गर्मी दी गल्लां करनी है, मैं कई बार धुप्पे भी लेके आ जावा। अल्लाह अकबर कबीरा। आसमान दी छोटियां छोटियां बदलियां आके मेरे वीर मुहम्मद ते छा कर देंदियां ने। मैं कई बार मंदिर वेख्या बदलियां छोटियां छोटियां आके मेरे वीरे मुहम्मद ते छां कर देंदियां ने। अलम यजिद का यतीमल फावा, अलम यजिद का यतीमल फावा। अल्लाह अकबर कबीरा। हजरात तो जो फरमाना जरा, एक दिन ना बीबी शीमा ने बकरियां चरान निकल लगियां ना, तो मेरे महबूब फरमान लगे अम्मी मैं भी नाल जाना है, मैं भी बकरियां चरान जाना है। फरमाया बेटा गर्मी है दूर नहीं जाना, मेरे को घर है। नहीं अम्मी जी मैं नाल जाना है। बचपन दी उम्र सी ते मां जी ने ना छोटी जी छड़ी लैके ना छोटी छोटी जी ते मेरे महबूब दे मासूम जिहा नन्हे मुन्ने हथ अंदर दे दित्ती है ते बेटे ने कह लगी दूर ना जाई, इत्थे नाल ही बकरियां फरा के ले आई। वो एक पहाड़ी है, इस तरह पहाड़ी उत्थे ना घर सी, अगे एक नीवा इलाका है, अगे एक वादी आंदी, काफी बड़ी वादी है, 2-4 किलियां दी वादी, जिथे कमली वाले आकर बकरियां चराया करते सी।
دور نہ جائیں ہمیں پھرا کے لے آئیں تاکہ میرے شہزادے دا دل خوش ہو جائے. تھوڑی دیر ہوئی آواز آنی شروع ہو گیا امی نی امی جلدی آ ساڑھے مکی ویر محمد تے کسے حملہ کر چھڑے آئے. اللہ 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 بی بی حلیمہ دوڑیاں یا میں صدقے جاواں او کون نامراد میرے پتر تے حملہ کرنے والا کون میرے شہزادے تنگ کرنے والا آ کے ویکھیا میرے پاک نبی اللہ اکبر کبیرہ غم دی تصویر بنے کھڑے نے معصوم جا چہرہ میرے پاک نبی پریشان کھڑے آپ نے آ کے اماں جان نے سینے لا لیا پتر کی معاملہ بڑے اتوں ہی آئے سن سبز رنگ دے کپڑے سن انہاں آکے نا میرا سینہ چاک کیتا ہے میرا دل باہر کڑے ہے انہوں پتہ نہیں کی کر کے صاف کر کے پھر بند کر کے پھر آسمان تے چلے گئے. بی بی حلیمہ نے اپنے لال محمد اٹھایا کار لے آئیاں میرے پتر میں تنہیں کیا سی دور نہ جایا کر تو کار رہا کر میرے کو رہا کر میں صدقے جاواں. حضرات کتنی پیاری زندگی کتنی نفیس زندگی میرے مصطفیٰ دی تو صلی اللہ 5-6 سال دی عمر ہوئی نا ماں جی حلیمہ واپس مکے لے گیا لے بی بی آمنہ تو ہی لال نال پیار کر لے ساڑھا بھی دل بڑا لگیا سی دل تے نہیں کردہ واپس کرنو اللہ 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 پر ماما دا بھی حق بڑھنا ہے لے تم بھی پیار کر لے محبت کر لے. اللہ اکبر کبیرہ میرے پاک نبی سعد بنو سعد چو مکے آگئے آقا صلی اللہ علیہ وسلم مکے زندگی گزار رہے سردار عبدالمطلب دادا جان پروشاں کر دینے. اللہ اکبر کبیرہ تے جدو آپ دیہات چو شہر وچ آئے آب و ہوا نہ موافق نہ آئی تھی اکھانوں کو مسئلہ بن گیا تے بی بی آمنہ کہنے لگے دادا جی بابا جی توڑے پوتے نے کھنا کچھ ہو گیا تکلیف ہو گئی تو کوئی دعا دارو دا پتہ کرو. سردار صاحب نے چکیا بازار چاہے لوگوں کو پوچھیا کوئی دعا دارو کرنے والا کوئی حکیم کوئی طبیب میں کہا جی او جڑا بازار ہے نا ان دی کونے تے ایک راہب رہندا ہے وہ بڑا سیاںا ہے بڑے نسخے دم ٹوٹ کے بڑے جان. سردار صاحب نے میرے معبون اٹھایا ہے چوک چاہ گئے تھلے لوگوں نے پوچھ لیا بے وہ کتھے آ کدوں ملے گا کدوں دروازہ کھولے گا. لوگ کہنے لگے سردار صاحب واپس چلے جاؤ انہیں دروازہ نہیں کھولنا ایک اپنا مخصوص وظیفہ پڑھ رہا ہے انہیں دروازہ نہیں جے کھولنا چلے جاؤ. آلے کھڑے ہی نے او دے چبارے چی انجو ہے جی میں زلزلہ آ جاندہ ہے ایک کبرا کے نیچے اترایا اے راہب آیا سامنے ویکھے آئے جناب سردار عبدالمطلب کھڑے نے بچہ اٹھائے پوتا اٹھائے. سردار صاحب خیر سی بھی میرا پوتا ہے میرے مرحوم عبداللہ دا بیٹا ہے بنو سعد چو میں شہر لے آندہ ہے آب و ہوا موافق نہیں آئی اکھانوں کو مسئلہ بن گیا چیک کرو انہیں اکھاں چیک کی دیا توجہ ہے سب دی اکھاں تے نے کی ویکھنی ہے تکی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں. سردار صاحب کہندے ہیں اللہ دے بندے کو میرا نمبر ملا میں نو کو گال کر میں کو دعا لینا ہے کو دارو لینا ہے تو میرے پتر کو ویکھی جا انہیں کہ سردار صاحب رج رج کے ویکھ لین دے ہو رج رج کے ویکھ لین دے ہو کیوں سنا دیں کیوں چاند میں کھوئے ہو الجھے ہو ستاروں میں آقا کو میرے دیکھو قرآن کے پاروں میں. اللہ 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 جبریل امی بولی سدرا کے مکی بولے ہاں جبریل امی بولی سدرا کے مکی بولے کیا بولے پیارے تجھ سا نہ کہیں دیکھا آقا تجھ سا نہ کہیں دیکھا لاکھوں میں ہزاروں میں ایڈا سونا ہے راہ ویکھی جان لے تکی جا رہے ہیں. سردار صاحب کہنے لگے یار میرے کو گل کر اکھیاں نو تکلیف ہے تو ویکھی جا رہے کہنے لگا سردار صاحب محسوس نہ کرنا میں تورات پڑھی میں انجیل پڑھی ہے میں پہلی کتابہ دا مطالعہ رکھنا میرا نالج بڑا وسیع ہے. اللہ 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 اے تیرا پوتا عام بچیاں جیسا نہیں ہو اللہ پاک نے دیئے وکھریاں شانہ بناونیاں یار میں نے کوئی دعا دے تم نے کیڑیاں کہانیاں سنون لپے کوئی دعا دے انہیں کہا اللہ جناب دعا کی کرنی ہے اے دا لعاب لے کے اکھیاں تلا دینا او دی قدرت دا کرشمہ ویکھ لینا. کار گئے لیٹن لگے نا سون لگے بیٹا محمد
پیارے ہونٹ کھولو، سرکار نے ہونٹ کھولے، سردار عبد المطلب نے لواب لے کے نا اکھاں تے لایا، کہو سبحان اللہ۔ سویرے اٹھ کے ویکھیا تے درداں تکلیفاں لالگیاں اللہ نے سارا کچھ مکا دیتا، کیوں؟ اے لواب میرے کملی والے دا ہے۔ تو میں کیوں نہ آخری جملے سنا کے بعد ختم کر دیا؟ میرے آقا دے لواب دی تاثیر وکھری، میرے آقا دے لواب دی تاثیر وکھری، میرے سونے دے لواب دی تاثیر وکھری، کھو میٹھے ہون جدوں پائے کھاریاں دے وچ، میرا سونا انج پھبے نبیاں ساریاں دے وچ، جویں چن پیا پھبدا اے تاریاں دے وچ۔ وقت گزردا جا رہے، میں اور مصر کرنا چاہنا، آخری گل سن لو۔ آپ دی عمر مبارک 6 سال دے قریب، ایک دن بیٹھے اما آمنہ نو خیال آیا، میرے پیارے نے، میرے شہزادے نے ابو دا چہرہ نہیں ویکھیا، سردار عبداللہ دا چہرہ نہیں ویکھیا، اللہ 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 مدینے قبر اے دے ابو جان دی، فرمان لگیا بیٹا ابو تے نہیں ویکھیا، چل ابو دی قبر تک ویکھ کے آویں، آتنو ابو دی قبر دکھا کے لے آواں۔ اللہ اکبر کبیرہ، اما آمنہ میرے لال نو، میرے سونے کملی والے آقا نو مدینے لے گئیاں، بی بی ام احمد بھی نال، اللہ اکبر کبیرہ، چند دیہاڑے مدینے رہیاں۔ حضرات توجہ فرماؤ ذرا، واپس آئیاں نا، بستی ابو آئی نا، اما آمنہ نو بخار ہو جاندہ ہے، علاقے دے مطابق بڑا دعا دارو کیتا ہے، اللہ اکبر کبیرہ، علاج معالجہ کیتا ہے، مگر اللہ دیا مرضیاں مرض برتا گیا، جو دعا کی، اللہ اکبر کبیرہ۔ ایک دن ایسا بھی آیا، اتنی تکلیف، اتنا تیز بخار، اما آمنہ پریشان ہو گیا، اج لگ دے میرا شہزادہ ماں دی ممتا تو محروم ہو جائے گا، اللہ اکبر کبیرہ۔ لمیاں سوچ گم ہو گیا، لمیاں سوچاں دے ڈب گیا کہ مکہ دور تے دور مدینہ، مکہ دور تے دور مدینہ، تے پیچھے خیشہ خبر مکائی، لاڈ لڑاول والی تائی، اج نیند اجل دی آئی، اللہ اللہ اللہ، شالا عمر تیری وچ برکت ہووے، تے بہت دعا فرمائی، پہلے ٹر گیا بابل تیرا، لے پترا آج ٹر چلی مائی، اللہ اکبر کبیرہ۔ اما آمنہ حسرت بھریاں نگاہاں نال اپنے لال محمد نو ویکھ رہیاں، در یتیم نو ویکھ رہیاں نے، اللہ اللہ اللہ، بس ایسے عالم اندر ہی ساواں پوری ہو گئیاں، زندگی دے سام ہو گئے۔ اما جان نے آخری ہچکی اللہ کل چلیاں گئیاں، ہاں بسی ابواد دے لوگ آئے، ان آ کے قبر تیار کی دی نا، میرے پاک نبی 6 سال دی عمر اندر معصوم دی اکھیاں نال آپ نے تدفین دا منظر ویکھیا ہے کہ کس طرح میری اما جان الحد اندر اتاریا جا رہے، مٹیاں پائیاں جا رہی ہیں، اللہ اکبر کبیرہ۔ بی بی ام ایمن بھی رو رہی ہیں، آمنہ دلال بھی رو رہے صلی اللہ علیہ وسلم۔ بی بی ام ایمن کہنے لگی آج شہزاد محمد، امی اللہ کل چلے گئی، آپاں چلیے مکے، وطنہ نو چلیے، دیس نو چلیے، اللہ اکبر کبیرہ۔ تے جو ہی مکے آئے نا، سردار صاحب نے دیکھیا جدو گیا سی میرا سونا، او تو اما دی انگلی پکڑ کے گیا، اللہ اکبر کبیرہ۔ اور میرا سونا آ رہے ہیں، ماں کوئی نہیں، بی بی ام ایمن دی انگلی تھام کے آئے، اٹھ کے کھڑے ہو گئے، میرے پاک نبی دی اکھیاں چترو آ گئے، بیٹا امی امی اللہ کھول چلی گئی، امی اللہ پاک نے بلا لی، اور تائیں تے قرآن کہندا ہے الم یجدک یتیما فآوا، الم یجدک یتیما فآوا،
اللہ اللہ پیاری زندگی نبی پاک دی خوبصورت زندگی نبی پاک دی نہ گڈی پتنگاں غبارے لفافے میں صدقے کدے نہ کبوتر اڑائے نہ مٹی کھلاری نہ کنڈے کھلاری نہ رولا نہ رپا نہ روڑے چلائے نہ تتر بٹیرے نہ ملگل نہ تتر بٹیرے نہ بلبل چکورا نہ بجڑے نہ کتے نہ ککڑ لڑائے اللہ اللہ نہ دن ویلے سرما نہ شوکت نہ شانہ ننگے بدن ہوئے نہ مودے رکھائے گیا بچپن آئی سونی جوانی میں صدقے میرا سونا انج کر کے ریا کیوں آیا محمد کی ویندہ سی ایتھی اللہ دی قسم کسے انج بھی نہ کیا یہ ضرور سننے نے کیوں بھئی اے بھائی عبدالحمید نے سی ڈی بنائی ہے تو کہتا جی حضور دی شان چ جملے سنا دیو سننے نے تھکتے نہیں گئے ہو اللہ دے رسول نال پیار ہونا چاہیدا اللہ تے رسول نال تسی بھی سارے بولو جڑا بولے گا انشاءاللہ چاول ملن گے جڑا نہیں بولے گا ویلا جائے اللہ دے رسول نال پیار ہونا اللہ تے رسول نال پیار ہونا چاہیدا بس قولی نہیں جی عملی اظہار ہونا چاہیدا اللہ تے رسول نال جس دا پسینہ مہکے وانگ کے ستوریاں سیاں نہ جان ساڑے کوڑون دوریاں بھئی آقا دے شہر وچ کاربار ہونا آقا دے شہر وچ کاربار ہونا چاہیدا اللہ تے رسول نال پیار ہونا چاہیدا اللہ اکبر کبیرہ حضرات سورت تے سیرت جی دی جاگ نال آلائی اچھی کہو پیار نال کہو سورت تے سیرت جی دی جاگ نال آلائی شان تے مقام جیدہ سب نال بالائی شان تے مقام جیدہ سب نال بالائی ایسے سونے دے غلاماں وچ شمار ہونا ایسے سونے دے غلاماں وچ شمار ہونا چاہیدا اللہ تے رسول نال پیار ہونا چاہیدا قولی نہیں جی عملی اظہار ہونا دعوے دار ہوئے جو محبت رسول دا پڑھے قرآن مننے حکم رسول دا توحید دا بھی بندے تے نکھار ہونا توحید دا بھی بندے تے بول دے نہیں ہو شرک دالی بندے نو بخار ہونا چاہیدا توحید دا بھی بندے تے نکھار ہونا اللہ تے رسول نال سارے بولو سارے اللہ تے رسول نال اللہ تعالیٰ تواڈی سارے دی محنت قبول فرمائے اللہ محبت پیار جذبہ قبول فرمائے اللہ تواڈی زندگی سے تج برکت فرمائے اور پائی نویس صاحب حاجی عبدالرشید صاحب تواڈے قاری صاحب کیڑے عبدالباری صاحب نے قاری ایمان اللہ صاحب اللہ تعالیٰ محنت قبول فرمائے آمین کہہ دو میرے نال ترابط جب عبدالحمید صاحب ہی رہے ہیں چلو میں تواڈے سارے واسطے دعا کرنا اللہ تعالیٰ دین دنیا بہتر فرمائے جویں ایتھے کٹھے ہیں اللہ جنت کٹھے فرمائے پائی شبیر یہ ساڑھے واسطے کھانا پکایا کہ عوام واسطے لو جی دیگا پکائیں نے میں صدقے جاواں کتھے شبیر اچھا ماشاءاللہ اللہ تعالیٰ نے دی روزی کی برکت کرے نسلہ فصلہ چلا برکت فرمائے اور جتنے
سامعین و سامعات نے اللہ تعالیٰ سب دی زندگی برکت فرمائے. بڑی دور تو میری کچھ بہناں نے دعا دی درخواست گائے بگائے کر دی رہی فون تے لندن تو کہ جتھے جاؤ ساڈے واسطے دعا کرنا اللہ دین اور دنیا بہتر فرمائے. اے مولا جو تیرے دین تیرے قرآن دی نسبت نال ساڈے نال عقیدت رکھدے نے محبت رکھدے نے مولا تو انہاں نوں رحمت دے صلے برکت دے محبت دے صلے عطا فرما. اور جتنے ساڈے دوست احباب دکھی نے پریشان نے اللہ سب دی پریشانیاں دور فرمائے. ایک میرا ویر کاروباری سلسلے الجھے مقروض دعا کرنا اللہ تعالیٰ پریشانی دور فرمائے اور مولا کریم سب تے اپنی رحمتہ فرمائے. میرے کچھ دوست ایک بھائی عبدالرزاق صاحب نے ایک میرے بھائی خالد سعید صاحب نے بھائی اختر صاحب نے انہاں واسطے خصوصاً دعا کرنا. حاجی اکرم صاحب اللہ تعالیٰ سب تے رحمتہ فرمائے دین دنیا اللہ تعالیٰ بہتر فرمائے. آؤ ہن اللہ دے حضور دعا کر لیے. آج دی سیڑھی تو انشاءاللہ بھائی عبدالحمید صاحب انہاں کول تو مل جائے گی رائے ونڈ تو ملے گی. کچھ پیغام ہے حاجی اسماعیل صاحب بھائی فوت ہوئے واسطے دعا کرنا اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے اللہ انہاں دی درجات بلند کرے. اب میرے ویر واسطے دعا کرو اللہ تعالیٰ جوڑے پتر دے. یہ تو ٹھلی جی آمین کی بھی تمہیں فیڈر لے کے دینے پہندے کی خیال ہے کہ تمہیں عقیقے واسطے بکرا دینا پہندے. الحمدللہ رب العالمین. او بھائی چاول نہیں مرنے والے ٹھہر جو سنو اللہ کو کچھ مانگ لیں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللہ سی تیرے فقیر بندے سنو رحمت دی خیر عطا فرما. اللہ دکھ تکلیفاں بیماریاں پریشانیاں تو محفوظ فرما. اللہ دکھ تکلیفاں بیماریاں ازمیشاں پریشانیاں حادثات تو محفوظ فرما. اللہ قدم قدم تے ساڑیاں حفاظتاں فرما. اللہ سفر ازر اندر ساڑیاں حفاظتاں فرما. اللہ اپنی رحمت نال موسم دی خرابی دور فرما. اللہ سی گناہگاراں اللہ سی خطا کاراں مولا تو غفار ستار مولا سنو معاف فرما. اللہ سانو تینج لگ دے سڑے گناہاں دی شامتاں نے میرے مولا تیرے ورگا بخشنا ہار کوئی نہیں اللہ سانو معاف فرما. اللہ موسم دی خرابیاں دور فرما. ساڑے ملک دے حالات درست فرما. اللہ دین دنیا بہتر فرما. جنہ جنہ ویرہ پروگرام دے واسطے محنت کوشش کیتی خرچہ کیتا یا اللہ روزی اندر کاروبار برکت عطا فرما. جنہ جنہ واسطے دعاواں دیاں درخواستاں کیتیاں گئیاں یا اللہ ساریاں قبیلہ منظور فرما. اللہ میرے احباب دیاں محبتاں محنتاں کوشاں قبول فرما. یا اللہ ذریعہ نجات بنا. اللہ آخر دنیا چھڑنی ہے میرے مولا ساڑا آخری ویلا آسان کر دیں. اللہ ساری اولاداں دے نصیب اچھے بنا. بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے بنا. اللہ ساری اولاداں دے مقدر اچھے بنا. اللہ جڑے ماں باپ جوان اولاداں لے کے رشتے دے معاملے چ پریشان ہے اللہ معیاری رشتے عطا فرما. اللہ سب دیاں بیٹی نو سخ عطا فرما بہناں نو سخ عطا فرما. اللہ جنہاں کول بیٹے نہیں میرے مولا نیک بیٹے عطا فرما. اللہ جنہاں کول اولاد نہیں نیک صالح اولاد عطا فرما. اللہ چھوٹیاں بڑیاں قلبی روحانی سب بیماریاں دور فرما. چھوٹیاں بڑیاں جسمانی روحانی قلبی سب بیماریاں دور فرما. اللہ مکمل شفا عطا فرما. اللہ پریشانیاں دور فرما ٹینشناں دور فرما. اللہ پریشانیاں دور فرما ٹینشناں دور فرما. ساری مشکلاں آسان فرما. اللہ جی ساری مشکلاں آسان فرما. اللہ ساری مشکلاں آسان فرما. اللہ تنو تیری رحمت دا واسطہ ساڑے تے رحمتاں فرما. اللہ قدم قدم تے کرم فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.